خوش قسمتی ہن جابر اپنے گھر دے صحت تے بٹھا کے نہ سو لے سامنے بیٹھ کے نالے کملی والے دا چہرہ دیکھتے نے ایک نظر کملی والے دے چہرے تے ڈال دے نے دوسری نظر چند والے تک دے حضرت جابر کبھی کملی والے دے چہرے بن کبھی چند والے تک دے تو کملی والے نے نا کمبل دی بکل ماری کالی ادھر کملی والے دی کالی کملی ادھر چاند تے بھی گتا چھائی سی پھر تیرے پیرو مرشد بھی وجہ چے آگے چل نو آکھن چل اے تیرے پیر نے جابر دا نقشہ کیتا حضرت جابر دا عقیدہ بیان کیتا تیرے پیرو مرشد نے اے چل نو آکھن چل تے شاید دیکھ ضرور چن نو مخاطب کر دیں چن والے چن نو آکھن چل پر شاید دیکھ ضرور مکھرا میرے یار داتے صاف منور نور مکھرا میرے یار داتے صاف منور نور جو دل حب نبی دیو خالی جو دل حب نبی دیو خالی او کی یار سجن دا لگدا مدری مل تدائی پاوے جد ساتھ پھر لگدا اول رنگ محمدی اندر پیر دا وجد ایسے تیرے پیر دا شوق اے تیرے پیرو مرشد دا عشق سی اے محبت سی اول رنگ محمدی اندر تے خود نو رنگی یارا پھر لوی تو نام محمد پری درود پیارا بس یعقوب فقیرہ تے تھو ذکر نہ کیتا جاوے کیسی قلم دے ہارے پاندے نے اپنے آپ نو پیش کر کے نا تے ہارے پا رہے ہیں قلم دے کہ باقی حضور قبلہ عالم نے فرمایا کہ پوری زندگی واز کردیا گزر گئی خطیبہ نو واز کردیا گزر گئی نعت خواہ نو نعتاں پڑھدیا گزر گئی اور مکمل میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شان بیان کرتے رہے لیکن کسی کو شان بیان نہیں ہوئی محمد یعقوب نبی دی شان تو بھی بیان نہیں کر سکے ایسی شان بس یعقوب فقیرہ تے تھو ذکر نہ کیتا جاوے منگ دعا رب دنیا اتو ساتھ ایمان لے جاوے مل دے یار یعقوب نہ سوکھے یہ اشارہ تیری طرف ہے تیری طرف اشارہ حضرت صاحب نے کیتا ہے باقی یاری لگانا یاری نبھانا مشکل کام ہے اے سوکھا کام نہیں انتہا مشکل ہے مل دے یار یعقوب نہ سوکھے تے باجو زباں ہویا دے جنت قدم ٹکانا مشکل اول بعد مویا دے